ساڈی پرزور تاڑی چ جناب مہر جہانگیر مخمور لکھنانا صاحب۔ آؤ جی۔ یار تاڑی نہیں آئی، ویکھو نا۔ ہک تاڑی تہاڈے واسطے جے اوہ وی نہیں مار سکدے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میری بڑی خوش نصیبی کہ 175 دے وچ پہلا چانس، اور اوہ وی طیب صاحب دی یاد وچ۔ استاد شعرا موجود ہن، ساریاں توں اجازت لیندے ہوئے میں اپنی نوکری دا آغاز کرساں۔ حق نوں حق منواون والے چھا گئے یار زمانے تے۔ بھائی محسن، حق نوں حق منواون والے چھا گئے یار زمانے تے۔ اٹیاں ساویں یوسف تلیا ہے آزمائشاں دے پیمانے تے۔ بھاویں سر نیزے تے چڑھیا ہے، حق دا پلو چھڈیا نہیں۔ مخمور خدا وی راضی ہویا ہے اپنے خاص دیوانے تے۔ ہک شعر اپنے استاد محترم کہ لجپال جلوس نہ ہجر دی سہے، تتی لگ پئی ہیل توں آ گئے۔ شاباش ہے، شاباش ہے۔ بے لج اقرار ندیم بھلا گئے، لجپال تاں کیل توں آ گئے۔ شاباش، شاباش۔ تے کئی پاروں ندیاں جھاگ کے اپڑے، کئی سیفل جھیل توں آ گئے۔ او تینوں بوہے دے نال نہ علم ہویا، بندے 100 100 میل توں۔ مہربانی۔ شاباش جی۔ مہربانی۔ کہ لجپال، لجپال جلوس نہ ہجر دی سہے، تتی لگ پئی ہیل توں آ گئے۔ بے لج اقرار ندیم بھلا گئے، لجپال تاں کیل توں آ گئے۔ تے کئی پاروں ندیاں جھاگ کے اپڑے، کئی سیفل جھیل توں آ گئے۔ او تینوں بوہے دے نال نہ علم ہویا، بندے 100 100 میل توں آ گئے۔ مہربانی۔ ٹائم بالکل شارٹ اور پچھلیاں دا وی خیال کرنا ضروری ہے۔ سر سٹ کے آ نا۔ کنڈوں لاہنا تے کمزور جیہا۔ آفتاب سیال۔ واہ بھائی واہ، کیا بات ہے۔ کنڈوں لاہنا تے کمزور جیہا، مجبور وکانا جھلیا ای۔ خوشی کر نہ کر توں لگدیاں وچ، نت جھڑکاں ساہنا جھلیا ای۔ شاباش ہے۔ واہ، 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 واہ۔ سنگتاں دی اوٹ تے ماہریاں وانگوں واہ بھائی واہ۔ سر سٹ کے واہنا جھلیا ای۔ آپے لڑ کے آپ منی ویندا ہے، مخمور نمانا جھلیا ای۔ مہربانی، مہربانی۔ کہ آپوں ڈاڈھیاں نال بلپیاں دے، میری سیت گڈھیپے گڈھ گئی۔ شاہ جی۔ آپوں ڈاڈھیاں نال بلپیاں دے، میری سیت گڈھیپے گڈھ گئی۔ ارمان اے جیندیاں راہواں تے، میری رت البیلی ہڈ گئی۔ مخمور او ہستی غرضاں دی، دو چار دیہاڑے کڈھ گئی۔ مڑ صدقہ کہیں دیاں وقتاں دا، اکا سر مجبور دا وڈھ گئی۔ ہک شعر۔ کہ اکا سیت غریب دی سائیں گئی ہے۔ ہاں۔ مڈھوں ہتھ پیا ویندا ہے گھاٹ اچ۔ ہائے، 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 ہائے۔ مار منشا۔ واہ بھائی واہ، کیا بات ہے۔ کہ اکا سیت غریب دی سائیں گئی ہے۔ مڈھوں ہتھ پیا ویندا ہے گھاٹ اچ۔ مینوں جان کے سجناں سٹ گھتیا ہے ہجراں دی ہلکی پھاٹ اچ۔ پھاٹ اچ۔ اکا سیت غریب دی سائیں گئی ہے۔ مڈھوں ہتھ پیا ویندا ہے گھاٹ اچ۔ مینوں جان کے سجناں سٹ گھتیا ہے ہجراں دی ہلکی پھاٹ اچ۔ جیویں ہائے تڑکی کے مر جاوے پروانہ شمع دی لاٹ اچ، مخمور انج آ مقسوم گیا ہے کسے بد نظرے دی چاٹ۔ ہائے، ہائے، ہائے۔ مہربانی۔ کہ ویلے دی اس ونڈ نوں لکھیے۔ ہاں۔ ویلے دی اس ونڈ نوں لکھیے، سر توں بھاری پنڈ نوں لکھیے۔ سچیاں تاں مخمور لکھیسن، امب توں پہلے جنڈ نوں لکھیے۔ آخری شعر۔ کیہڑے منکھ توں میرے بخت دیاں نہ کہیں نوں بھانیاں دتم۔ کیہڑے منکھ توں میرے بخت دیاں نہ کہیں نوں بھانیاں رتاں۔ تائیں جگ تے بن مخمور گئیاں میرے کان کہانیاں رتاں۔ جئیں کل تائیں غرض توں کیتیاں خود بھائی والیاں ہانیاں رتاں۔ ارمان اے ڈھل گئے بختاں وچ ننے یار سیانیاں رتاں۔ واہ بھائی واہ، واہ مخمور واہ۔